نوجوانوں پر ربیع الاول دی رات سوموار دا دیہڑا سیدہ آمینہ فرما دیا رات جاری دن آ رہا آپ فرما دیا جدو رات دے دن دے ملاپ دا ویلا آیا آپ ارشاد فرما دیا نے جے رب چاندہ تے رات دے اندھیرے چ یار نو بھیج لیندا سنیو جے رب چاندہ اپنے یار نو دن دے اجالے چ بھیج لیندا فرمایا کملی والیا تینو اودوں نہ بھیجا جدو دن بھی ہوے تے رات بھی ہوے رات بھی میلاد والی ہو جائے دن بھی میلاد والا ہو جائے راتی سنی میلاد دا جلسہ کرن سویرے اٹھ کے میلاد دا جلوس نکال آپ فرما دیا پھر میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا فرمایا جی تین دن گزرے میں کعبے دا طواف یا کردا سا مینوں کعبے چ آواز آئی عبدالمطلب اپنا پترا کسے نوں نہ دیویں دائیاں بڑیاں آن گیاں پیچھے کماڑی جی حلیمہ آندیا او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچیا ایمان بڑا پکا انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے جنہیں جنہیں ہاتھ نہیں چکیا نال دا بیلی پھاڑ کے چوک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اپنے اپنے گوڑے چھوڑ دیو انشاءاللہ کدھرے نہیں دوڑن لگے ہاتھ چکنا ہے انہا اچھا سبحان اللہ فرماؤ فرشتے جھک جو کہ نبی دا میلاد ہو رہے ہیں سنی سبحان اللہ کہہ رہے ہیں یا اللہ جڑا یہ اس تو اچھا بولے اس سال اپنی امین الحاج کر کے آوے ہون جڑا یہ اس تو اچھا بولے رمضان شریف اپنی امین تے ابو نال عمرہ کر کے آوے جڑا یہ اس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب کملی والا ہی آ جاوے تینوں میلاد والے رسول دا واسطہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفلے چو سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کم ایتھے رکھیا جائے جیدہ کھائیے او دا جیدی امی نے دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ سنیے قرآن اللہ نے رضا فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا فرمایا بڑی برکت والی ہے میری ذات اللہ نے ارشاد فرمایا جنہیں آسمان بنائے برج بنائے فرمایا جنہیں ستارے بنائے قمر بنایا سورج بنایا اپنی پہچان کرا دیا ارشاد فرمایا تبارک الذی نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا فرمایا بڑی برکت والی ہے میری ذات فرمایا جنہیں اپنے یار تے فرق کرنے والی کتاب قرآن نازل کیتا ليكون للعالمين نذيرا فرمایا تاکہ یار عالمین ڈر سنانے والا بن جاوے اپنی پہچان کرا دیا فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر پروردگار نے فرمایا بڑی برکت والی ہو ذات جدی قدرت دے ہتھاں دے اندر ساری کائنات دے ملک نے فرمایا جڑا ہر چیز دیاں قدرتاں والا ہے اپنی پہچان کرا دیا فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین پروردگار نے رجا فرما اے بھی میری پہچان میں آسمان بنائی اے بھی میری پہچان میں زمین بنائی اے بھی میری پہچان میں برج بنائے اے بھی میری پہچان میں سورج جن ستارے نو بنایا فرمایا کملی والے میرے بندیاں اے بھی میری پہچان کرا دے الذی یراک حین تقوم فرمایا میں او رب جڑا ہر ویلے محمد ول ویکھدا رہندا ہے اللہ نے فرمایا جدا اکھ تیرے مکھ تے رہندی ہے نوجوانوں کنا کو سونا ہوے گا پناہن والا بھی پیا خدا ہے میں ہر ویلے ویکھدا ہی تیرے ول رہنا وا اللہ نے رجا فرمایا وتقلبک بالساجدین
پروردگار نے فرمایا کملی والیا میں تینوں سجدہ کرنے والیاں جو بھی ویکھدا رہا ساجدین دی تفسیر کر دیا علماء فرما دے نے اللہ فرماندا کملی والیا جدوں تیرا نور آدم دے متھے چ چمکیا میں آدم وچ بھی تینوں ویکھدا رہا جدوں تیرا نور ابراہیم دے پیشانی چ چمکیا اوتھے بھی میں تینوں ویکھدا رہا جدوں تیرا نور اسماعیل کول آیا اوتھے بھی میں تینوں ویکھدا رہا فرمایا ٹردیاں تیرا نور عبد المطلب دے متھے چ چمکیا میں اوتھے بھی تینوں ہی ویکھدا رہا فرمایا جدوں عبداللہ دی پشت وچ آیا اوتھے بھی تینوں ویکھدا رہا اج آمینہ دی گودی چ آ گیا ہے میں ایتھے بھی تینوں ہی پیا ویکھنا فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ فرمایا سونیا میں تینوں سجدہ کرنے والے چ ویکھدا رہا پتہ لگیا آدم تو لے کے آمینہ تائیں جتھے جتھے محمد دا نور آیا وہ سارے سجدہ رب نہیں کر دے رہے نے لوگ کہندے نے نبی دے ماں پیاں نے کلمہ نہیں سی پڑھیا اور نبی دے بچپن چ فوت ہو گئے وہ مسلمان نہیں وہ کہندے نے معاذ اللہ العیاذ باللہ کہندے نے نبی دے ماں پہ مشرکین سن وہ بتاں نو سجدے کردے سن اے کہندے نے مشرکین سن تے قرآن کہندا ساجدین سن اللہ فرماتا سونے میں تینوں بھیجیا ہی انہاں وچ جڑے سجدہ میری ذات نو کر دے رہے وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ میں انہاں ہستیاں دا ذکر کرن لگا جنہاں سانو میلاد والا رسول عطا کیتا او جنہاں نو رب دا قرآن کہندا ساجدین نہیں بولے سبحان اللہ میری ملت دے نوجوان مسلمان دا ذکر کرن لگا جنہوں رب نے ساجدین چ شمار فرمایا میں اس ابو دا ذکر کرن لگا جنہوں اللہ نے ساجدین چ شمار فرمایا فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اجازت ہوئے دے دا ترجمہ کرا میں آسان پنجابی زبان چ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کے درے کوئی شہید نہ ہو جائے گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخراتی نبی پاک دا ملا شریف سی میں سبحان اللہ کہندہ رہا ہور اچھا بولو سبحان اللہ میں دا ترجمہ جے کریا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں بھئی تیبہ جئی چھا کوئی نہیں میرے سارے جگ وچ ماں کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں نوجوانوں پر ربیع الاول دی رات سوموار دا دیہاڑا سیدہ آمینہ فرما دیا رات جاری دن آ رہا آپ فرما دیا جدو رات دے دن دے ملاپ دا ویلا آیا آپ ارشاد فرما دیا نے جے رب چاندہ تے رات دے اندھیرے چ یار نو بھیج لیندا سنیو جے رب چاندہ اپنے دیار نو دن دے اجالے چ بھیج لیندا فرمایا کملی والیا تینوں اودوں نہ بھیجا جدو دن بھی ہوے تے رات بھی ہوے رات بھی میلاد والی ہو جائے دن بھی میلاد والا ہو جائے راتی سنی میلاد دا جلسہ کرن سویرے اٹھ کے میلاد دا جلوس نکال رات بھی میلاد والی ہو جائے تے دن بھی میلاد والا ہو جائے اللہ نے او ویلا رکھا جنہوں پنجابی چ کہندے نے نور پیر دا ویلا سبحان اللہ گھر جا نور پیر دا ویلا واہ تیرے آؤں تو صدقے جڑے ویلے آئے ہیں انہوں ہی نور والا بنا دیتا ہے تیرے نور تو صدقے جس ویلے آیا ویلا ہی نور والا بنا دیتا سیدہ آمینہ فرما دیا 4 عورتیں آئیاں اور میرے ارد گرد بیٹھیاں تو سا سنیا حضرت آدم دی بیوی حوا آئی حضرت ابراہیم دی بیوی سارہ آئی حضرت موسیٰ نو پالن والی حضرت آسیہ فرعون دی بیوی آئی حضرت عیسیٰ دی ماں مریم آئی اور یار جیڑی ماں دی خدمت لی نبیان دیا ماں آ جان اس ماں دی عظمت نو لکھاں تے کروڑاں تے ارباں تے خرباں تے بے شمار سلام ہو من تسی پرچی لکھ کے بھیج دیو آسی صاحب ماں دی شان سناؤ کیوں کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہن دیئے میں اس ماں دا ذکر کرن لگا جدہ نام لے لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جان دیئے میں حضور دی امی دا ذکر کرن لگا ماں دا ذکر کرن لگا سائیں سردار فیصل آباد عاشق رسول تے سنیاں دا شاعر جدو حضور دی امی دا تھوڑا ذکر کیتا نا
سائیں سردار بول کے کہندا سارا پاک مریم سارا پاک مریم پاک آسیاں تھی شان آمنہ پاک دی بد گئی ہے اے دو بد سردار اور کی آکھاں جدے لال نو عرشاں تے سد پئی ہے اے دو بد سردار کی آکھاں جدے لال نو عرشاں تے سد پئی ہے جدی ماں او ماں جدہ لال عرشاں دا راہی ہوئے میری ملت دے نوجوانوں سید آمنہ فرما دیوں چار عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور فرما دیا پھر میرے چو نور نکلے میں نور نو جنم دیتا اچھا جنہیں بھیجا وہ کہندہ قد جاءکم من اللہ نور جنہیں جنم دیتا وہ کہندی خارج منی نور جیڑا آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری پتہ لگیا موقع دے سارے گواہ پہ کہندے نے نور موقع دے سارے گواہ کہندے نور انہوں سید آمنہ فرما دیا سونا آگیا میری گودی دے اندر آگیا سونا میری گودی دے اندر تے آپ فرما دیا پھر میں بیکھیا دور دنیا تو ادھیرا ہو گیا اے دور دنیا تو ادھیرا ہو گیا آ گیا سونا سویرا مراد ہاؤس ہوتے محمد بخش تارر چودھری صاحب نے نبی پاک دا ملاد ہوتے حضور نے آنا ہے میں نبی پاک نو ویکھن چلیا او بندہ ہاتھ کھڑا کرے بھائی اچھا جنہوں لگ دا میں مراد ہاؤس بیٹھا ہوں ربے نہ چپ تے جنہوں لگ دا میں نبی پاک دے گنبد خضرا دے سامنے حضور دے دیدار دی خیرات دا منگتا بن کے بیٹھا او بندہ اج ہاتھ کھڑا کرے جنہوں کمائی تے لگ دا نا میں پالنا او بھی بندہ ہاتھ تھلے رکھے جنہوں لگ دا میرا لنگر مدینے آندا ہے او بندہ ہاتھ کھڑا کرے ایتھے ہاتھ رکھا جب میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا جڑا میلادی ہے نا او بندہ ایتھے ہی ہاتھ رکھ ہون لہرا کے اور رل کے نبی پاک دا میلاد پڑھیے تو مل کے سارے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا قد جاءکم من اللہ نور آ گیا سونا سویرا ہو گیا اے آ گیا سونا سویرا اے جو نہیں بھائی ہاتھ جا کے میرے نال مل کے پڑھئے آ گیا سونا سویرا ہو گیا جبریل کعبے تے جھنڈا لگا کے کہندے نے آ گیا سونا سویرا یا اللہ جڑا یچا بولے راتی خواب جے کملی والے ہون صبح رسول پر تارر دیاں گلیاں جے پھرے نالے اے ہی پڑھدا جاوے راتی آ گیا سونا سویرا ہو گیا اے آ گیا سونا سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا ایمان والے کباری اکھ بند کر کے اپنے اندر جھاتی مار جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تسا جڑا تیرے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہو رکھی دا ہے جدے اندر ایمان دا سویرا پڑے آ گیا سونا سویرا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا وسراج منیرا اے آ گیا سونا سویرا ہو گیا
بابا جی میرے کانے چ کہہ کے گئے نے اے بھی پڑھو پر نالو بھی پڑھو مصطفیٰ آئے دہائیاں پہ گئی ہاں جے تسی رل کے پڑھو تے اچھا او بندہ ہاتھ کھڑا کرے جدہ دل کردہ میں قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے ایتھے ہاتھ رکھے ان سارے مل کے میلاد پڑھو مصطفیٰ آئے آئے دہائیاں پہ گیاں بھائی مصطفیٰ آئے آئے دہائیاں پہ گیاں اے رب اگے سجدے آئے خدایاں پہ گیاں اور تو جنا دی کٹھڑی چک کے تر پیاں حق دی رات پھر امائیاں پہ گیاں حق دی رات پھر امائیاں پہ گیاں مصطفیٰ دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں میں چھڑ کے ہونا تو نہ حلیمہ دے گھر کیونکہ میں آکھا سی اس تو اگے میں شروع کرنا ہے ان ایدو اگے کیے امام ابن حشام نے سیرت ابن حشام میں لکھیا کہ حضور دی امی نے نا محلے دی ایک چھوٹی جی بچی نو بلایا تے کیا لگیاں دوڑ کے جاتے جائے دے دادا جی نو دس کے اللہ نے بڑا سونا پوتر عطا کیتا ہے حضور دے دادا جی اس ویلے طواف کعبہ پہ کر دے سن بچی جا کے کہنے لگی بابا جی جلدی آئیو اللہ نے بڑا سونا پوتا عطا کیتا ہے پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ 90 سال دا بابا ہوئے 10 پتر ہومن تے 10 میں جو سب تو چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ اور لاڈلہ 25 سال دی جوانی شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جاوے او دے جامن تو بعد اللہ انہوں محمد دے بے دادے نو کیویں دے چھا چڑھے ہو کے سرکار دے دادا جی دوڑ دے گھر آئے آ کے دروازہ کھولا لگے فرمادے میں انج لگا جویں کسے سینے تے دھکا مارے حضرت عبدالمطلب انج بے کے فرمادے نے جیڑی بھی غائبی چیز ہے پر میرا پوتر آیا میں ویکھن آئے میں نو دھکے نہ مارو تے غائب تو آواز آئی حضور جم ویکھے آجے پر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن گے اجے فرشتے مصطفیٰ دی دید کرن آ رہے نے حضور دے دادا جی اندر آئے نا تے متھے تے پیار کر کے فرمان لگے آمینہ لے آ دیئے میرا پتر میری گودی چ دے دے سیدہ آمینہ نے کملی والے نو اٹھا کے جدو دادے دی گود چ رکھیا نا تے آپ نے ویکھیا سیدہ آمینہ دی اکھ چ چھم چھم اتھرو نے فرمان لگے آمینہ بیٹی اللہ نے تینوں ایڈا سونا لالا بیٹی رونے کیوں ہیں سیدہ آمینہ کہنے لگیاں بابا میں نے عبداللہ دی یاد آئی آج میں نے عبداللہ دی یاد آئی لگیاں والے چپ نہیں کرے دے تیئے لکھے دلا سے ٹر گئے یار بچھوڑا پاکے ہن جائیے کیڑے پاسے اے ٹر گئے یار بچھوڑا پاکے ہن جائیے کیڑے پاسے سیدہ آمینہ فرمان لگیاں بابا میں رونے آؤں تیرا پتر جم دیا یتیم ابو کنو یا کھے گا رونیاں کی دے نال گلہ کرے گا میں رونیاں نو کندیا دے بٹھا کے سہرہ کون کرائے گا انو کھلونے کون لگے دے گا تے کدے سینے دے سویں گا کدی انگلی پھڑ کے ٹریا کرے گا انو سہرہ کون کراوے گا کھلونے کون لگے دے گا نبی پاک دے دادا جی بھی رون لگے پہ کمرے دی نکر جی آواز آئی
من الرمین اے ابو ابو نہیں آکھے گا اے احد احد آکھے گا اے دا سینے تے سون جی کرے گا اپنے کعبے دی حتیم وچ سلا دیواں گا اے دا انگلی پھڑ کے ٹرن جی کرے گا اے دی انگلی دے اشارے تے درختاں نوں توڑ دیواں گا اے دا مٹھیاں گلاں نوں جی کرے گا پتھراں تو کلمے پڑھا دیواں گا اے دا کھیڈن نوں جی کرے گا چن کھڈونا بنا دیواں گا اے دا سیر نوں جی کرے گا میں عرشاں تے بلا لواں فرمایا دی یتیمی نو سہارے میں دیواں گا کائنات دے سارے یتیم اس در یتیم دے بوئے تے پلٹ گئے میری ملت دے نوجوانوں سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا ہن دن تے رات مصطفیٰ کریم نے گودی چکے لا رہی ہیں رواج ایسی کہ چودھری تے امیر لوگ اپنے بچیاں نو مکے چ نہیں سن پال دے اودیاں دو وجہ سن اما حلیمہ دے بنو سعد قبیلے چ پالن دی دو وجہ سن ایک تے مکے چ گرمی بڑی سی اج میں ساڑھے گرمیاں چو سکول دی چھٹی ہوندی ہے تے امیر لوگ کسے ٹھنڈے علاقے وال شمالی علاقہ جاتل چلے جان دیتے مکے دے امیر لوگ بھی اپنے بچوں بنو سعد قبیلے چ پال دے سن ایک تے بنو سعد قبیلے دا موسم بڑا اچھا ہے ہر سال میں الحمدللہ زیارت کر کے آنا اما حلیمہ دے گھر دی مکے چ شدید گرمی ہوندی ہے تے اما حلیمہ دے گھر جائیے تے شدید سردی ہوندی ہے او پہاڑی علاقہ بلندی تے مکے دے امیر اپنے بچوں نو اس سردی دے علاقے چ پال دے سن تاکہ بچے نو گرمی نہ لگے حضور دے دادا جی دی جان سی کملی والے پر آکھیا سونیا میں تیری جدائی تے برداشت کر لواں گا پر تیری گرمی برداشت نہیں کر سکتا سونیا تو ٹھنڈے علاقے چ پل کے آوے اور دوسری وجہ ایسی کہ چونکہ بنو سعد قبیلے دے لوگ عربی بڑی فصاحت تے بلاغت والی بول دے سن چونکہ وہ زبان دانی دا دور سی لوگ چاندے سن کہ ساڑا بچہ مٹھا بولے شاعری دا زمانہ سی لوگ گلہ بھی شاعری چ کر دے سن فصاحت بلاغت دا زمانہ سی لوگ چاندے سن بچہ بچپن تو اتھے پل کے آوے جتھے عربی بڑی فصاحت بلاغت والی بولی جاندی نبی پاک اسے واسطے بڑے فصیح سن ایک دن حضور نے کوئی جملہ فرماتے حضرت صدیق اکبر کہنے لگے یا رسول اللہ اسی بھی عربی ہے تسی بھی عربی ہو پر اسی کسے گل نو کرنا ہوئے تے سانو الفاظ زیادہ بول کے تے اپنا معافی ضمیر بیان کرنا پہندا ہے یا رسول اللہ تسی الفاظ بھی تھوڑے جے بول دے ہو تے او دے وچ سونیا حکمت بڑی ہوندی ہے دنائی بڑی ہوندی ہے ایدی وجہ کی ہے نبی پاک نے فرمایا صدیق تینوں نہیں پتہ میں بنو سعد قبیلے چ پل کے آیا یعنی کہ اتھے پالن دی بھی وجہ سی اما حلیمہ رضی اللہ تعالی عنہا بنو سعد قبیلے دی ایک غریب جی عورت ہے محدث ابن جوزی رحمت اللہ علیہ المولد العروس سے لکھ دینے کہ اما حلیمہ فرما دیا نے کہ انہ دنہ وچ میرے علاقے چ قحط پہ گیا بارش نہیں ہو رہی آپ فرما دیا کہ لوگ درختان دے پتے کھا کے گزارا کر رہے اما حلیمہ فرما دیا کہ انہ دنہ وچ میرے تے پے در پے مصیبتہ نازل ہو رہی ہیں تے آپ فرما دیا کہ میرے خامد حارث بھی بیمار ہو گئے آپ فرما دیا میری اونٹنی نو اللہ نے بچہ دیتا تے بچہ پکھا نال مر گیا تے اونٹنی نے ہر ویلے افسردہ رہنا آپ فرما دیا کہ دن اونٹنی ٹر دی ڈگ پئی دی لات دی ہڈی ٹوٹ گئی آپ فرما دیا آبی مصیبت آپ فرما دیا اونا دینا چاہیے اللہ نے میں بچہ بھی عطا کر دیتا تے آپ فرما دیا میرے جتنی طاقت نہیں کہ میں اپنے بچے نو دودھ پلا سکا فرما دیا پے در پے مصیبتہ نازل ہو رہی ہیں مگر اما حلیمہ نے شکوہ نہیں کیتا ہر ویلے ٹر دی پھر دی اکی لفظ ہے کہندی ہے یا اللہ تیرا شکر ہے یا اللہ تیرا شکر ہے یا اللہ تیرا آپ فرما دیا کہ رات میں لیٹی تے میں سوں گئی تے میرے مقدر جاگ پہ ایک سونا جا بابا میرے خوابے چاہ کے کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا آپ فرما دیا مجھے پیچھے گئی خواب دے اندر ویکھیا بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا ایک پیالہ دودھ دا بھر کے فرما دیا میں نے حلیمہ تو دودھ پی لے آپ فرما دیا میں ایک کی گھونڈ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئی اما حلیمہ بڑی حیرت زدہ ہوئی تے بابے نے فرما دیا بابا تو کون ہے بابا کہہ لگا حلیمہ میں تیرا او شکر ہاں جڑا غریبی چ بھی رب دا کری جانی ہے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ بابا کہہ لگا حلیمہ دکھاں دی ماری ہیں پر انج کر جے رحمتہ لینیاں تے برکتہ لینیاں تے مکے پہنچ مکے چک رب دا نبی آیا تے جا انہوں لے کے آ تے اللہ تے نو برکتہ عطا کرے گا اما حلیمہ فرما دیا میری اکھ کھل گئی تے آپ فرما دیا میرا پیٹ بھی بھرے ہے
تے انج جویں مینوں دکھ ہی کوئی نہیں اما حلیمہ نے محلے چ پتہ کیتا کہ مکے وچ دائیاں او بنو سعد قبیلے دیاں دائیاں مکے والے جا رہی ہیں آپ فرما دی کہ میں اپنے خامد حارث نے مشورہ کیتا اسی پانچ روح گھروں نکلے فرما دیا 9 میرے قبیلے دیاں سہیلیاں مکے وال ٹریا آپ فرما دیا میں میرا خامد حارث ایک اونٹنی ایک گدی تے سامان لدیا تے آپ فرما دیا اپنا عبداللہ بیٹا میں گود وچ رکھیا شیر خار دودھ پیندا بیٹا آپ فرما دیا 5 روح اسی گھروں نکلے 9 میرے قبیلے دیا عورتاں مکے وال آئیاں آپ فرما دیا کہ میں چونکہ اونٹنی دی لت ٹوٹی تے میں بار بار پیچھے رہ جاواں میری سہیلیاں مینوں ملا دیا میں پھر پیچھے رہ جاواں او پھر رک کے مینوں ملا دیا میں پھر پیچھے رہ جاواں آخر مینوں چھوڑ کے چلیاں گئیاں آپ فرما دیا میں مکے پہنچی تے وقت یہ آ گیا کہ او بچے امیراں دے لے کے مکے چوں باہر نہیں کر رہیاں میں مکے چ داخل ہو رہی آپ ارشاد فرما دیا دل تے میرا اوتھے ٹوٹ گیا کہ امیراں دے بچے تے اے لے گئیاں آپ فرما دیا کہ اور رواج ایسی کہ دائیاں آ کے کعبے دے صحن چ بیٹھ جاندیاں نے جنوں دائی دی ضرورت ہوندی ہے اپنی من پسند آئے کہ دائی کعبے چ لے جاندا ہے اما حلیمہ فرما دیا میں جدوں مکے پہنچی او ادھی رات دا ویلا سی آپ فرما دیا میں کعبے چ گئی تو اتنے کعبے چ اندھیرا بڑا تے کعبے چ کوئی بندہ پرندہ نہیں اما حلیمہ کعبے وال ویکھ تے رو پئی تے رو کے فرما دیا نے ایک اونج ماڑا بنایا ہی تے مقدر بھی ماڑا ہی بنایا ہی اما حلیمہ رو پئی رسول پر تاڑن مراد حوسان والے ہو اما حلیمہ ادھی رات میں لے آ کے کعبے دا پردہ پکڑیا اما حلیمہ کعبے دا پردہ پھڑ کے اللہ نے شکایتاں بھی کر دی ہے تے رو کے کہنے لگی کعبے والے بڑی دوروں آئی یا اللہ میرے علاقے جب بارش نہیں ہو رہی کہتے پہ گیا ہے نالے عرضہ کر دیا میرے تے مصیبتاں نازلیں ہو رہی ہیں عرض کر دیا کعبے والی میرا خامد بھی بیمار ہے اونٹنی دا بچہ بھی مر گیا اونٹنی دی لت بھی ٹوٹ گئی ہے میرے جنی طاقت نہیں اپنے بچے نو دودھ پلا سکا اما حلیمہ رو کے کہہ دیا کعبے والے میرے وال دیا نہ کر اپنے جھولی پھیلا کے کہہ دیا ربا میں بہتا نہیں منگ دی کوئی عرض کرنی میری جھولی جی رحمت دا قطرہ ہی پا دے میں بڑی غریب ہوں جگ بچ میرے جی غریب کوئی نہیں کعبے جی آباد ہے حلیمہ رونا تیرے جی غریب کوئی نہیں او آ گیا ہے او تے جی امیر کوئی نہیں اما حلیمہ نے جھولی پھیلا کے عرض کی تھی کعبے والے آؤ میری جھولی جی رحمت دا قطرہ ہی پا دے کعبے جی آباد ہے قطرہ پہ مانگنی ہے اسا دو جہاں دی رحمت تیری جھولی جو پا کے ٹورنا دو جگ دی رحمت تینوں دے وندہ پروگرام بنایا ہے اما حلیمہ کعبے دا پردہ پکڑ کے جے رو رہی نہ تے او پچھو حرم دے دروازے چو آواز آئی کوئی دائی ہے اما انج مڑ کے ویکھے ادھی رات ویلے جے کون دائی لینا انج مڑ کے ویکھے تے کعبے دے حرم دے دروازے چنے کہ بڑا سونا جب بابا کھڑا غریب نہیں سی نا دوڑ کے گئی تے اما حلیمہ جا کے بابا جی نو کہنے لگی جی میں دائی ہاں جی تے بابا جی فرمان لگے تیرا نام کی ہے آکھیا حلیمہ بابا جی فرمان دے تیرا قبیلہ کیڑا ہے کہنے لگی جی او میں طائف تو اگے کہ بنو سعد قبیلہ جی میں اتھوں آئی ہوں بابا جی مسکرا پہ اتنی گل تے مسکرا پہ تے بابا جی فرمان لگے حلیمہ حلم چو نکلے آئے تے سادیہ ساد چو نکلے آئے تے فال تے تیری چنگی یہ گلاں دوویں چنگیاں نے تھوڑا ہو رولا بولو تو انہوں نظر ہی نہ لگ جائے یقین کرو ایک گل تے سبحان اللہ ہر جملے تے بھی آکھو تے قدر نہیں پائی تو پھر بھی پتہ کیوں ویخ میں کیڑی وڈی تے اچھی بارگاہ دیا گلاں پہ کرنا میں اس اما حلیمہ دی گل پہ کرنا او جڑی آئی تے میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے روئے بکریاں دے کے ٹوریا نال ٹور دے جا رہے قدمہ تھلے چادر بچھائی تے لوگا پوچھا سونے کون ہے فرمایا اے او مائیے میں محمد رب دا نبیاں دا سردار ہو کے سمائی دیاں بکریاں چار دا رہے میں اس بارگاہ دی گل پہ کرنا جتھے کملی والے آقا علیہ السلام بھی اپنی نیاز مدیاں کر کے تے حضور چادر قدمان دے تھلے بچھا دے میں اس اما حلیمہ دا تذکرہ چھڑی بیٹھا نوجوانوں اما حلیمہ فرما دیا میں رو کے نا تے بابا جی نے پوچھا بابا جی میں غریب ہاں تے تسی میرا تعارف پوچھ کے ہس دے ہو بابا جی مسکرائے کیوں ہو اما حلیمہ کہنے لگی بے بابا تیرے متھے دا محراب ویکھا کوئی راتاں جاگن والا لگنا ہے میں تیرے چہرے دا نور ویکھا کعبے دا متولی لگنا ہے
तेरा लिबास वेखा चौधरी लगना है। वे बाबा मेरा नाम पूछ के हंसिया क्यों है? बाबा कहन लगा बीबी मैं काबे दा मतवली हां, मैं कुरैश दा सरदार हां, मेरा नाम अब्दुल मुत्तलिब है। मैं तेरा नाम सुन के हंसिया नहीं, मैं तेरे मुकद्दरा दे नाद करके मुस्कुरा रहा हूं। फरमाया जी 3 दिन गुजरे मैं काबे दा तवाफ करदा सा, मैनू काबे च आवाज आई अब्दुल मुत्तलिब अपना पुत्रा किसे नूं ना देवी, दाइयां बड़ियां आउण गियां, पीछे कमाड़ी जी हलीमा आउंदी आ, ओदी गोदी च मेरा यार रख देवी, ओदी कुल्ली कच्ची आ ईमान बड़ा पक्का। कुल्ली कच्ची ते ईमान पक्का है। तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी, नाराए तहकीक, जश्न ईद मिलादन नबी। अम्मा हलीमा ने सुने ते चीख निकल गई ते रोके ना मुड़ के काबे वाले वेख के फरमा दिया काबे वाले माफ करी मैनू गलती लगी तो मैनू माड़ा बनाया, मेरे मुकद्दर माड़े नहीं बनाए। मैं जे मक्के आई नहीं ते मेरे ना दियां धुम्मा पै भी गईयां, धुम्मा पै भी गईयां। अम्मा हलीमा हजूर दे दादा जी नूं फरमा दिया चलिए, फरमाया आजा हलीमा मेरे पीछे पीछे आजा। फरमा दिया बाबा जी मक्के दी गली चगे अगे जा रहे थे, मैं पीछे पीछे आ रही। आप फरमा दिया मैं जा रही। उंज नौजवान मेरा ख्याल है मालीमा दे कन्ना च आवाज़ां आउंदियां होणगियां, बाबानी हलीमा तेरे ते अज करम कमाया जाना है, बाबानी हलीमा तेरे ते अज करम कमाया जाना है। एक यकदा तेरी गोदी विच ओ गौहर पाया जाना है। वाह वाह नी हलीमा तेरे ते अज करम कमाया जाना है। अम्मा हलीमा फरमा दिया मैं गली च टुरी ते बाबा जी एक घर च दाखिल हो गए ते मैं गली च खड़ी। थोड़ी देर बाद ना हजरत आमीना रदी अल्लाह तआला अन्हा दी आवाज़ आई हलीमा अंदर आ जा। अम्मा हलीमा फरमा दिया मैं जो ही अंदर गई ना ते आप फरमा दिया मैं वेख के हैरान आ के वेड़ा नूरुन अला नूर, व्हाट्सएप थोड़ा वॉल्यूम दे दो, वेड़ा नूरुन अला नूर। अम्मा हलीमा बड़ी सियानी सी, इंज करके सारे वेड़े च वेख्या ओ किथे वे जिहदे लई मैं आई हां ते आ फरमा दिया वेख्या ते नुक्कर च झूला है ते झूला पे आप ही झूल दे। इमाम जलालुद्दीन सयूती रहमतुल्लाह अलैह अल खसाइसुल कुबरा च फरमाते ने कि जिबरील झूला झुला रहे सन, जिबरील आए झूला झुलाए लोरी दे के सुलान, सो जा रहमत आलम दो जग के सुल्तान। अम्मा हलीमा फरमा दिया मैं दौड़ के पंघूड़े वाली गई। मैं 3 तरह की रिवायत पढ़ी कि सफेद, सबज या काले रंग का कपड़ा सी हजूर दे रुख अनवर ते। नबी पाक आराम फरमा रहे, नींद फरमा रहे ते हजूर दे हल्के हल्के खराटियां दी आवाज पई आवे। इमाम दारमी फरमाते ने कि जदों नबी पाक रात नूं आराम फरमाते सन ना ते हल्के हल्के खराटियां दी आवाज आंदी सी। ओ खराटे जिहड़े कन्नां नूं सुकून दिंदे ने, ओ नहीं कि चाचा जी सुते हो ते पूरे मुहल्ले च पता लगे चाचा जी सुते नहीं। इधर यतीम दे खराटे ने कन्ना नूं सुकून ते दिल नूं सुकून कर अता कर, एक गहरी नींद दी निशानी, पुरसुकून नींद दी निशानी। अम्मा हलीमा फरमा दिया मैं पंगूड़े दे करीब गई ते इस तरह करके ना मैं हजूर नूं चाया ना ते फरमा दिया कपड़े चो हजूर दे नूर दियां लाटां निकल रही ते मैं अपने आप नूं आखा नहीं हलीमा खबरे किड्डा को सोहना होवे, नहीं खबरे किड्डा को सोहना होवे। आप फरमा दिया मैं इंज करके चुकिया ना जदों अपने रुख अनवर तू कपड़ा ते मैं ते दिल फड़ के बह गई। हुण अम्मा हलीमा की वेख्या रंग पेश करा, चलो तुसी सुभान अल्लाह घर जाके बोलिया जी। मैनू पता है रात के 3:45 बजे बंदा सुभान अल्लाह कहन जोगा रहिंदा ही नहीं। हाँ पिछला खादा हजम हो गया होंदा है ते अगले दा वेला आ जाता है। बहरहाल थोड़ा लंगर घरों खा के आया करो, बंदा सुभान अल्लाह कहन जोगा हो जाता है। हजूर दा लंगर ते पलन वाला उच्चा बोले सुभान अल्लाह।
अम्मा हलीमा फरमा दिया फिर मैं वेख्या एक माह मदन गोरा सा बदन नीची नजरें कुल की खबरें एक माह मदन गोरा सा बदन नीची नजरें कुल की खबरें एक माह मदन गोरा सा बदन नीची नजरें कुल की खबरें वो दिखा के भवन वो सुनाओ के सुखन मोरा फूंक दिया सब तन मन धन। अम्मा हलीमा ने फिर इस तरह करके हजूर दे सीने ते हाथ रखिया ना ते नबी पाक ने अख खोल के इंज करके ना वेख के पूछा ते होवेगा अम्मा आ गई है अम्मा आ गई इंज कमा गोदी चुकिया हलीमा ने गोदी चुकिया हलीमा ने सोने दा ना सुन के सिर चुक ले यतीमा ने सोने दा ना सुन के सिर चुक ले यतीमा ने। नौजवानों 3 दिन मालीमा मेरे नबी दे घर रही अम्मा हलीमा नु सारियां गल्लां सुनाइयां किवें किवें फरिश्ते ते नबी मुबारका देन आउंदे रहे ने। अम्मा हलीमा आखे नहीं हलीमा केड़ा वेला होवे ते इनु वेड़ा ही ले जावां मेरे घर भी बरकत हो जावन। 3 दिन बाद अम्मा हलीमा टुरियां और मैं तुहानू जल्दी जल्दी हुण सफर करावां अम्मा हलीमा दे घर तक दा। बड़ी लंबी गल है बड़ी तवील दास्तान है पर अगले साल सही इंशाअल्लाह अगले साल इंशाअल्लाह मैं जल्दी तकरीर करांगा को 12-1 बजे क्यों बड़ साहब अगले साल 12-1 बजे इंशाअल्लाह शुरू कर लांगे फिर फजर तक चलांगे। उन्हां दा रंग उड़ गया है नहीं नहीं जल्दी जान छाड़ देवांगे बंदे फिर भी मथे लगना होना सुभान अल्लाह। अम्मा हलीमा फरमा दी जदों मैं नबी पाक नूं लैके गली च निकली ते ओ ऊंटनी जिहदी लत्त टुटी ते ओ अपने गोडियां ते सिर दे के ना ते बड़ी परेशान जी बैठी। जदों हुजूर नूं लैके अम्मा हलीमा निकलियां ना ते रिवायात च आउंदा उस ऊंटनी ने सांस च हवा च नबूवत दी खुशबू गई ना ते ऊंटनी सिर चुक के कहंदी किधरे ओ इते नहीं आ गए जिहदियां 1,24,000 नबी उड़ीकां कर दे गए। हलीमा दी गोद च हुजूर नूं वेख्या ते काबे वल मुंह करके उस ऊंटनी 3 बारी सजदा कीता। 3 बारी सजदा करके कह लगी किहड़े मुंह नाल तेरा शुक्रिया अदा करां मैनूं की पता सी मैं दी सवारी वास्ते मदीने दा ताजदार ते नबियां दा इमाम आ रहा है। बस फिर अम्मा हलीमा हुजूर नूं लैके ऊंटनी ते बैठियां। आप फरमा दिया मेरे शौहर अगे बैठ गए मैं पिछे हुजूर नूं गोद च लैके बैठी। ऊंटनी नूं उठांदे ने उठदी नहीं। हजरत हारिस उतर के ना ऊंटनी नु मारन लगे नबी पाक दे दादा जी दूर तो वेख रहे फरमान लगे ना मारी हारिस ना मारी अर्ज कीती हजूर ऊंटनी उठदी नहीं। नबी पाक दे दादा जी फरमान लगे तरीका तेनों मैं दसना ते उठ जावेगी ते हजरत हारिस कहंदे ने जी ऊंटनी मेरी है कि तुहाडी है ते हजूर दे दादा जी नाले टुरे आंदे ते नाले फरमांदे ने पोतरा मेरा है कि तेरा है एदियां शाना मैनू पूछ आके फरमान लगे हलीमा इनु लेके पीछे ना बैठ आज किसी नबी नु अगे होने की जरूरत नहीं होनी इन्हों लैके अगे बैठ जा ऊंटनी आप ही अदब चुट के खड़ी हो जाएगी। अम्मा हलीमा फरमा दिया मैं गोदी च लैके हजूर नु अगे बैठी ते मेरे खामद पीछे बैठे ते ऊंटनी वाकई उठ के खड़ी हो गई। आप फरमा दिया हुन मेरा इरादा है ते मेरे दिल च ख्याल आया 3 दिन होइयां मेरी सहेलियां टुर गईयां ते आप फरमा दिया मैनूं ख्याल आया हलीमा पीछे रह गई हैं ते कल्ले पिंड जाना पैना है कल्ले ही जाना पैना है। आप फरमा दिया ये ख्याल अजे मेरे ज़हन च ते मैं वेखे नबी पाक ने अब्दुल्ला दे गोरे गोरे हाथ निकाले मेरी गोच ते इस तरह करके मुहारां पकड़ लियां। आप फरमा दिया मैनूं ख्याल आया वे सोनिया मैं गरीबी नी रस्सियां वट वट के वागा बनाया ते तेरे नबूवत दे नाजुक जे हाथ किधरे तकलीफ ही ना होवे। आप फरमा दिया मैं इस तरह करके हजूर दे हाथ मुबारक पकड़ के गोद च कीते ना हजूर ने मेरे वल इंज वेख्या। आप फरमा दिया मैथों नबूवत दा जलाल बर्दाश्त ही ना होया मैं हाथ छोड़े ते सोने फिर मुहारां पकड़ लिया। हलीमा फरमा दिया मैं दूसरी बारी छुड़ाए सोने देखा मैं फिर छोड़ दिते। नबी करीम ने बागा पड़िया मैं तीसरी बारी छुड़ान लगी सोने वेखे आओ सोने दे वेखन नाल मैं समझ गई कमली वाला पे कहंदा अम्मा जे बागा तू फड़िया पीछे रह जाएगी बागा मैनू फड़ा दे जे सारियां तू पहले ना बुझावा मुहम्मद कौन
ਡਾਚੀ ਦੀਆਂ ਵਾਗਾਂ ਫੜ ਲਵੇ ਪਿੱਛੇ ਨਹੀਂ ਰਹਿਣ ਦਿੰਦਾ मेरी मिलत या नौजवाना तू भी कदे अपने टुटे फुटे अमल लैके अपनी वाग कमली वाले नु फड़ा दे जिन्हें हलीमा दी डाची नु सारे तो पहले पहुंचाया तेनों भी जन्नत सारे उम्मतां तो पहले लेके जावेगा अम्मा हलीमा फरमा दिया फिर वो डाची इंज दौड़ी इंज दौड़ी इंज दौड़ी जहाज ही बन गई ओ जहाज नहीं ओ नहीं ਉਹ ਜਹਾਜ਼ ਬਣ ਗਈ ਤੇ ਉਹ ਜਿਹੜੀਆਂ ਤਾਈਆਂ 3 ਦਿਨ ਪਹਿਲੇ ਮੱਕੇ ਟੁਰੀਆਂ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਦੀ ਡਾਚੀ ਛਾਂ ਕਰਕੇ ਕੋਲੋਂ ਗੁਜ਼ਰ ਗਈ ਇੱਕ ਦਾਈ ਦੂਸਰੀ ਦੇ ਕੰਧੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਕਹਿੰਦੀ ਨਹੀਂ ਆ ਹਲੀਮਾ ਗਈ ਹੈ ਉਹਨੇ ਆਖਿਆ ਹਲੀਮਾ ਕਿੱਥੇ ਉਹਦੀ ਡਾਚੀ ਤੋਂ ਟੁਰਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਉਹ ਤੇ ਅਜੇ ਕਿਧਰੇ ਮੱਕੇ ਫਿਰਦੀ ਹੋਵੇਗੀ ਤੇ ਦੂਸਰੀ ਬੋਲ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਨਹੀਂ ਪਿੱਛੋਂ ਤੇ ਹਲੀਮਾ ਹੀ ਲੱਗਦੀ ਹੈ ਪਿੱਛੋਂ ਤੇ ਹਲੀਮਾ ਹੀ ਲੱਗਦੀ ਹੈ ਇੱਕ ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਨਹੀਂ ਹਲੀਮਾ ਗੱਲ ਸੁਣੀ ਜਾ हलीमा किदियां सुन दी है हलीमा दी अज नाज़ ही वखरे ने एक आवाज़ दे के कहन लगी नहीं हलीमा अगे तू बुलांदी से असी नहीं सा बोल दिया अज असी बुलानिया तू नहीं बोल दी नहीं लगदा मैं क्यों सवारी बदल आई है अम्मा हलीमा मुड़ के फरमा दिया सहेलियो सवारी तो ही पुरानी है मैं सवार बदल के ले आई सवार बदल के ले आई हलीमा दी डाची दौड़ती जा रही नाले लोगों ने पैगाम देंदी है रहमता बरतान वाला आ गया रहमता बरतान वाला भाई जिदे खुलाया पड़े रहमता बरतान वाला आ गया रहमता बरतान वाला आ गया सब सीने लौन वाला आ गया अम्मा हलीमा फरमा दिया जे शाम न पई ते मैं घर पहुंच गई कुल्ली वेखी ते हलीमा डाची रोके ते कदे कुल्ली वाल वेखे हलीमा कुल्ली वाल वेखे कदे सरकार नु वेखे ते आखे केड़ी सेज तेरे लिए सजावां या रसूल अल्लाह अम्मा हलीमा रो पई ते अथरू हुजूर दे चेहरे ते डिगे ते रो के आसमान वाल वेख के कदी कदे एडा गरीब ना बनांदो अज तेरे माही नु किसे सोहनी जगह बिठा दे अथरू हुजूर दे चेहरे ते डिगे ते अख खोल के मेरे नबी मां वाल वेख्या आख्या रोए क्यों ते अम्मा कहंदी माड़ी जू होई आख्या फिर रो ना मैं आया ही माड़ियां लई आख्या मेरी कुल्ली माड़ी आख्या मां दुनिया दे सोने सोनी जगह ते बह के सोने लगदे मैं रब दा सोना महबूब हां जिथे बह जावां जगह ही सोनी बना देना ते एक बारी कुल्ली च लैके जा जे खुदा दी अरशां दे फरिश्ते तेरी कुल्ली दा तवाफ करन आए ते मेरे आवन दा की फायदा फिर अम्मा हलीमा कुल्ली च लै गई रब्बे काबा दी कसम है फिर वो कुल्ली बनी कि जिदा खुदा दे अरश दे फरिश्ते भी आके तवाफ करते सन और जेडे खूह च यूसुफ होन 3 दिन फरिश्ते उस खूह का तवाफ करना आए तो जिथे कमली वाला वसदा हो फरिश्ते उस कुली का तवाफ नहीं करना आते होंगे बस आखिरी गल्लां 2-4 सुन लो तो मैं इजाजत चाहवा वरना अम्मा हलीमा दा तज़किरा ते अल्हम्दुलिल्लाह मेरा फेवरेट तज़किरा है छेड़ देवां ते मुकदा ही नहीं अम्मा हलीमा हजूर नु घर लै गई अम्मा हलीमा दी जिहड़ी गवंडन सी ना अल हज़रत दे वालिद फरमांदे ने वो अम्मा हलीमा दी सगी भैन सी उन्हां दा नाम सी हज़रत खौला सादिया ये हलीमा सादिया ते खौला सादिया एक दिन ना हज़रत खौला अम्मा हलीमा को लाइया ते कहन लगी हलीमा तू बड़ी अमीर हो गई है फरमाया किवें कहन लगी अगे तेरे कोल इन्ने पैसे ने उसन आउंदे कि रात नूं दीवे च तेल ही पा के बाल लवें अज जिस दिन दा मक्कियों आई है सारी रात ही दीवा बाली रखनी है इन्ने पैसे आगे तेल है ना अम्मा हलीमा फरमान लगी हजूर दे चेहरे तो कपड़ा चा के फरमा दिया खौला रब्बे काबा दी कसम है जदों दा मुहम्मद आया मैं दीवा ही बालना छड़ दिता इस राजा मुनीरा दे चेहरे दा नूर है अम्मा हलीमा कोल 7 बकरियां सन किनियां सारे बोलो किनियां 7 दुध एक नहीं सी देंदी हजूर आए तो 700 बकरियां हो गई अगे एक दुध नहीं देंदी हुन एक इना देंदी है कि बकरी जो दुध नहीं मुकदा ते हलीमा दे बर्तन मुक जांदे इब्ने हिशाम ने लिखिया कि आन गवाण दी औरत अपने बच्चों को मार के कहंदी तुसीं भी बकरियां उत्थे चारिया करो जिथे हलीमा दियां चरदियां ने ते बच्चे रो रो के कहंदे ने उत्थे ही चारने आ फर्क इन्ना तेरियां बकरियां मैं चारना हलीमा दियां बकरियां मुहम्मद चारदा
अम्मा हलीमा दे घर दे ना जिथे मस्जिद है ना इत्थे तक अम्मा हलीमा दे घर दे बिल्कुल करीब एक कुआं सी 2-4 साल पहले मौजूद सी हुण उन्होंने मिटा दिता वो जड़ियां कबीले दी औरतां अम्मा हलीमा ना मक्के तो बच्चे लेके आईयां ना एक दिन इकट्ठियां होके कहन लगियां हलीमा बच्चे पेशाब करदे ने असीं खूहें ते जाके नाले दुखां सुखां दियां कर लेनियां ते नाले कपड़े धो लेनियां ते तू कदे नहीं आई अम्मा हलीमा फरमादी मैनूं कदे लोड़ ही नहीं पई एक बोल के कहने लगी नहीं हलीमा तेरा भी मकी साडे भी मकी तेरा भी अरबी साडे भी अरबी अम्मा हलीमा फरमादियां नहीं तुहाडे भी मकी मेरा भी मकी तुहाडे भी अरबी मेरा भी अरबी है पर तुहाडे मेरे वर्गे नहीं मेरा तुहाडे वर्गा नहीं कहने लगी हलीमा फर्क की है फरमादियां तुहाडे पाक कपड़े पलीद कर देंदे ने मेरा मुहम्मद पलीदां नूं भी पाक कर देंदा